سوال کرن والے سوال کیتے بابا جی کون آسی کتھوں دا نبی کوئی علاقے دا نبی وسطی دا نبی قوم قبیلے دا نبی ضلع تحصیل دا نبی بابا دسے دے نہیں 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 شیر تے توجہ آتے سردار اپلا سردار اپلاک زمیدہ سردار اپلاک زمیدہ اولین تے آخری دا اولین تے اے پرچم عظمت دا اے پرچم اچھا حشر تیرا وے گا میرے محبوب جیاں کوئی آیا نہ آوے گا میرے محبوب جیاں کوئی آیا نہ آوے گا او دے بعد نبوت دا او دے بعد نبوت دا کوئی تاج نہ پاوے گا میرے محبوب جیاں کوئی آیا نہ او دا پاک محمد نام محمد نام او دا پاک محمد نام او دا سچا دین اسلام اسلام بگڑے انسانانو انسان بناوے گا میرے محبوب او سونا عرب دے چرواہے سونا توجہ سونا عرب دے چرواہے امام بناوے گا میرے محبوب کوئی آیا نہ آوے گا میرے محبوب جیاں کوئی آیا نہ آوے گا اسی ٹھنڈا طاہر سینہ کدن کدن اسی ٹھنڈا طاہر سینہ اسی ٹھنڈا طاہر سینہ جدہ دیکھ سو شہر مدینہ جدہ دیکھ سو شہر مدینہ کھر سا